اس واسطے نا میرا اوہ یار کوئی کل دا نوکر جیہڑا نا، اوہ کہندا سی، بھائی میں چلے جانا، اپنا بندہ بنا لو۔ ہاں، تے اودوں دا تینوں اوہ فیر مینوں تاں اودوں دا فیر فکر تاں پینا ای سی۔ لو جی، ایدھروں مٹھی لا رہے آں تند، برابر تند لانی، ہیں، گن متھ کے لانی۔ تے فیر رسے دا ایہہ وی بناوٹ پوری ہووے، ایہہ نہیں کتوں موٹا ہو گیا، کتوں پتلا ہو گیا، برابر آوے۔ ڈھگے دا رسا پتلا ہوندا، کیونکہ ڈھگے نوں نتھ پائی ہوندی، اوہ اینا زور نہیں لاندا۔ تے ہن مجھ آ جیہڑی، مجھ دا ہن رسا جیہڑا پیر والا بنائیے، اوہ تاں ہونا سارا 5 کو فٹ دا جی، لیکن اوہدے تے دو ڈھائی تھیلے لگ جاندے، کیونکہ اوہنوں موٹا وٹنا پیندا، مجھ نے زور لانا، اوہ توڑنا مجھ نے۔ آہ طوطے نکی جی تاں سددے آ، جیہڑا ہیٹھلا جبڑا نا ایہدا، ایہہ تھوڑا جیہا چھوٹا، ہاں، پچھاں نوں تے اتلا اگانہہ نوں ہوندا، وڈا ہوندا آ ایداں۔ طوطے دی چونج طرح طوطے نکی سددے۔ ایہہ رسا تاں وٹن نوں تینوں سدیا سی چاچا۔ تے میں کیہڑا کلے نے وٹنا سیگا، تہانوں نال لا کے ای وٹنا سیگا۔ آ لے وی چاچا بوٹا میرے ولے نوں۔ ایتھے پھڑ کے رکھ وی۔ آہ وٹنے چ پا کے رکھیں، چھڈیں نہ۔ وٹنے چ پا لیا میں۔ ہاں، ٹھیک آ۔ ٹور پراں نوں۔ ٹور۔ ٹور۔ ٹور، ٹور ایویں۔ جیہڑیاں تنداں ایہہ کمزوری سی نا ایہدیاں، اوہی ہن اوہدیاں طاقت بن گئیاں۔ اوہ پگھل پگھل کے نال لگ گئیاں۔ ایہہ جی جیہڑا کوئی وی ہے نا، وچھیرا ہووے، وچھیری ہووے، ساریاں توں پہلی کھیڈ اوہدی آہ، ایہنوں چکری سددے آ۔ ہتھوں ہتھی کم ایدھروں بنی جا رہی آ جی، اودھروں چاس چ پے کے گانہہ نکلی جا رہی، کم تیز آ ہن۔ کم تاں ہن تیز ہو گیا جی، فل تیز ہو گیا۔ ہتھوں ہتھی آ کم۔ ہاں جی، کیہڑا کیہڑا رنگ لینا؟ لال، ہرا کہ پیلا؟ لال، اچھا جی، چلو تہانوں تنے رنگ کر دیندے، تنے رنگ تہانوں پا کے دیواں گے۔ آہ لونگ پین لگے جی۔ بڑے آ تن کو۔ ہاں، تن کو۔ ایہہ سونف پؤگی جی، پؤگا جی، الاچی پؤگی۔ ایہہ اپنا دال چینی اے۔ السلام علیکم۔ سیانے کہندے وی اپنے تن دا پھوڑا دکھدا، دوئے دا دکھ اودوں تک آ جدوں تک تہاڈی اکھاں دے سامنے۔ اکھاں توں اوہلے ہویا نہیں، توں کون تے میں کون۔ جیہڑا بندے الجھیویں نوں آپ پیا ہووے نا، اوہ بندے نوں اک پل وی نہیں وسردا، اک پل وی دماغ چوں نہیں نکلدا، اک سکنٹ واسطے وی آپ دا دکھ نہیں بھلدا، چاہے کوئی کداں دا ہی ہووے۔ سیالے دے دن آ نا، ہے تاں جتھے جتھے وی کوئی وسدا ساریاں نوں اوکھی، پر مال ڈنگر والے بندے نوں بہت ہی اوکھی۔ تسیں اج دیکھ رہے آ وی اج کوئی 15 دناں بعد جا کے چٹکا لگیا۔ ہاں جی، اج سورج لگیا۔ سارے پٹھے رکے ہوئے آ، چٹالے آ، ایدھر نگاہ مرا دیو، چٹالے اوداں دے اوداں ہی، سر نہیں چک رہے۔ ایہہ جدوں ٹھنڈ پیندی اے نا، ایہہ ودھدے نہیں، دھپ لگنی آ تے ایہہ ودھنے آ۔ فیر ڈنگراں دی بنھ چھڈ اوکھی آ، ڈنگراں دے پلے کچھ نہیں۔ سیانے کہندے وی جیہڑیاں ددھ والا ڈنگر آ نا، اوہ جدوں ٹھر جاوے نا، مڑ کے اوہ ددھ نہیں دیندا۔ اوہنوں ٹھرن توں بچانا، اوہ ڈنگراں نوں بچاؤ تے آپ ٹھر جائیدا، جے آپ بچیے تاں ڈنگر ٹھر جاندے آ۔ ایداں کر کے اوکھی ہوئی۔ آہ جیہڑی دھپ نکلی آ، ایہہ وی اک مغالطہ، ایہہ میں تہانوں دسیا، ایہدے توں وی بچیو۔ کداں وی دھپ نکل کے کتے سر تے پیروں ننگے نہ ہو جاؤ، وی دھپ نکل آئی، وی چل وی لاہ تیاں چادراں، کوٹی لاہ تی تے چل وی چھالاں مارنا۔ اوداں ہی ٹھاری آ، ہوا وچوں ٹپ رہی آ، ٹھنڈ اوداں ہی آ، ماسا فرق نہیں پیا۔ دھپ لگ گئی، چلو اوہدا شکر آ، تاں فیر وی پٹھیاں نوں فائدہ ہوؤگا۔ پر میں بندیاں دی گل کردا وی دھپ دیکھ کے چھالاں نہ مارن لگ جاؤ۔ ٹھنڈ اوداں دی اوداں، ٹھاری اوداں دی اوداں۔ کم نہیں رکدے، چاہے موسم کداں دا وی ہووے۔ جنہاں دا روزگار آ، جنہاں دی روزی روٹی آ نا، اوہ رکدے نہیں، اوہ اوداں ہی ترنے آ۔ تسیں دیکھ لو وی دیہاڑی دپے والے بندے نے تڑکے نکلنا، اوہدے ولوں چاہے برف ڈگی ہووے، ہاں جی۔ اوہنے نکلنا۔ ہن ایداں ہی، ہن وچھیری اسیں لیاندی آ نا، تے وچھیری دی بنھ چھڈ توں اسیں اوکھے سی وی جیہڑا رسا تھیلے دھیڑ کے بنانے آں نا، اس توں بعد سردا نہیں۔ تے تھیلیاں دا رسا، چاچے بوٹیا، غصہ نہ کریں، ہن عام وٹن والے نہیں لبھدے۔ نہیں لبھدے، گھٹ آ۔ ہاں، اگے نیانے وی وٹ لیندے سی۔ توں نکے، کیہڑی عمر دے وچ رسا وٹ لیندا سی؟ میں تاں 10، 12 سال سی۔ 10، 12۔ جدوں رسا وٹ لیندے سی۔ رسا وٹ لیندا سی۔ ہاں جی۔ ہن تینوں وٹے نوں کنا ٹائم ہو گیا؟ وٹیا ہی نہیں کدی۔ وٹیا نہیں کدی۔ مدت ہی ہو گئی۔ مدت ہو گئی۔ آہ گل آ۔ رسا وٹن واسطے وی ہن سانوں کاریگر لبھنا پیندا۔ وٹن نوں اونج چاچا بوٹا وی وٹ لوگا، اوہ گل نہیں ہے۔ ایہنوں میں کہاں ہن وٹ کے دکھا دوں، پر اوہ جیہڑی پوری گل آ نا رسے دے وچ، اوہ نہیں لبھدی۔ بابا لشکر وی وٹن نوں وٹ لوگا، پر پتہ نہیں کنا ٹائم ہو گیا وٹے نوں۔ اسیں اج اپنے بائی نوں لے کے آئے آں خصوصی، ایہنوں سدا دتا، ایہنوں سد کے لیاندا رسا وٹن واسطے۔ رسا وٹن دا کاریگر آ۔ چالو کریے کم؟ کرو۔ آہ سانوں دے گھڑ کے۔ بٹنے بناؤ۔ ہاں۔ اچھا، رسا وٹن توں پہلاں میں اک نکی جیہی گل کر دیواں۔ چاچا بوٹا میرے کول آیا نا، تے اوہ جیہنوں بندہ روز متھے لگدا ہووے نا، اوہدے مونہہ توں پتا لگ جاندا وی اج ایہہ اندروں کیویں آ۔ چاچا بوٹا جدوں آیا، میں کہیا وی تینوں کی گل آ، وی تینوں کوئی اج ہے رولا، تیرا مونہہ دسدا۔ تے اگوں جیہڑا اوہنے رولا دسیا، تسیں آپے ای سن لو۔ او جی، دسنا کی آ، رولا کی آ؟ رولا ایہہ آ وی تینوں پتا وی اک ٹھنڈ آ، سیال آ، بندے نہیں لبھدے کم والے۔ ہاں۔ پٹھے کوئی نہیں پاندا۔ ہاں۔ پٹھے پان والے بندے بہت اوکھے لبھدے آ۔ باقی دیہاڑی دپے لئی دوسرا کم ہووے نا تے اوہدے لئی بندے لبھ جاندے آ، کیونکہ اوہ ہوندا کم گھنٹے، 2 گھنٹے، 4 گھنٹے دا۔ ہاں۔ اوہ کیتا، کر کے چلے گئے۔ ہاں۔ جیہڑے پٹھے آ نا مال نوں پانے آ، مال دی چھٹی کوئی نہیں۔ مال دی چھٹی نہیں۔ مال نہ تہاڈے کوئی جیندیاں نوں دیکھنا ایہنے، نہ مریاں نوں دیکھنا، نہ غمی نوں دیکھنا، نہ خوشی نوں دیکھنا۔ ایہناں نے پٹھے کھانے۔ ایہناں نے پٹھے کھانے آ۔ ہاں۔ تے ایس واسطے نا میرا اوہ یار کوئی کل دا نوکر جیہڑا نا، اوہ کہندا سی، "بھائی میں چلے جانا، اپنا بندہ بنا لو۔" ہاں، تے اودوں دا تینوں اوہ ہوئے، مینوں تاں اودوں دا فیر فکر تاں پینا ای سیگا وی ہن بندہ کوئی نواں لبھدے آں۔ ہن نواں بندہ لبھ کے اوہدے نال گل کراں گے، اوہنوں رکھدے آں ہن۔ ہاں۔ تے اگلے نے تاں اج جانا چلے۔ تاں ای تہانوں میں آ کے کہیا سی، میں کہیا، "بھائی، اج دی دیہاڑی تے دھپ سیک رہے آں، ہاں۔ کل نوں میں کوئی نہیں آنا، کیونکہ ڈیرا کلا تے چھڈنا نہیں۔ جے بندہ نہ لبھیا کل نوں، ہاں، فیر تاں نہیں۔ تے فیر ڈیرا تے نہیں نا کلا چھڈ ہوندا، ڈنگر وی کھڑے آ، اوہناں دے پٹھے وی وڈھنے آ، پانے وی آ اوہناں نوں، دھپ چھاں تے وی کرنا۔ ہاں۔ تے فیر بھائی میری مجبوری آ۔ کل نوں تے میں ڈیرے تے رہوں گا فیر، جے نوکر نہ لبھیا کوئی۔" ایہہ آپ تاں دکھی ہے سی، سانوں وی دکھی کروگے۔ اوہ پٹھے پانا؟ لے اوہ نویں سن لے۔ کہندا جیہڑے چاچے نوں پسند کردے آ، اوہ آ کے پٹھے پان لے۔ واہ، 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 کیا بات اے۔ اوہ ونگار جھٹ گھڑی دی ہوندی آ، پکی ونگار کون کڈھدا؟ ہاں۔ ہن جھٹ گھڑی دے تے ونگار کڈھن نوں بڑے بندے آ۔ ہاں۔ جیہڑے کہندے، "چل چاچا، اج وڈھ دینے آں تینوں،" وی اج وڈھ دین گے اوہ تے سویرے۔ سویرے۔ کون وڈھوگا؟ کل نوں کون وڈھوگا؟ وڈھ تاں دے۔ اچھا۔ وڈھ تاں دین گے۔ ایہہ اوہی گل آ گئی وی ایہہ اوہ پھوڑا جیہڑا اپنے تن تے بندے نوں پتا لگدا، دوئے دا نہیں پتا۔ ایہہ جدوں بندہ کوئی اگے پچھے، سانجھی اگے پچھے ہو جاوے نا، تے لے ایہدے رنگا وی دکھ کوئی نہیں۔ اچھا، رب دی ذات کوئی وسیلہ بناوے تے سوکھا کرے تینوں۔ تے السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ناں کی جی تہاڈا؟ نشیر۔ نشیر، کنا ٹائم ہو گیا تینوں ایہہ رسے وٹدے نوں؟ ہو گیا ہونا کوئی 15 کو سال۔ 15 سال ہو گئے؟ 15 سال۔ تے نشیر، عمر کنی تیری؟ عمر ہونی 30-35 سال۔ 30-35 سال۔ تے ہن کم کی کردا ایں جی؟ بس آہ مال ڈنگر دا ای۔ اچھا، مال ڈنگر آپدا رکھیا یا کہ؟ ہاں، اپنا رکھیا۔ چلو شکر اے، شکر اے، ایہہ وی چنگا۔ تے کریے بسم اللہ فیر، آپاں اڈیکدے کیہنوں؟ کرو۔ ہاں۔ وٹھیے لیاؤ وٹنے۔ وٹنے دیو۔ آؤ۔ بابے لشکر نے جی وٹنے بنائے آ۔ وٹنے بنا کے تے اوہنے اپنا اوہ ویہلا ہو گیا۔ امرا لوئی لا دے۔ واہ، وٹ ای دینا۔ ایہہ جیہڑا منڈا وٹ دؤگا، جیویں امر لگیا دین، ایہنوں تاں نہیں وٹ چڑھن گے بھئی؟ ایہنوں بھوں تاں نہیں چڑھن گے؟ آ تسیں ایتھے موہرے بہہ جاؤ۔ میں ایتھے موہرے بہنا۔ ایہدے پاسے نوں بھوں چڑھسے، ایہنوں نہیں چڑھنا۔ ہاں۔ چلو، اللہ خیر کرے۔ ایہہ جی وٹنے کنے چاہیدے آ آپاں نوں؟ اک واری تاں اکو ای چاہیدا۔ اک واری تاں اکو ای چاہیدا۔ ہاں۔ فیر جھٹ نوں؟ فیر دو۔ فیر دو۔ فیر تن۔ ہاں، فیر چار پورے بنائے بابے لشکر نے۔ جانی جان آ، اخیر کاریگر آ ایہہ تاں، اوں تاں نہیں وی۔ رسا بنانا کیہو جیہا؟ رسا جی۔ مجھ دا بنانا، گھوڑی دا بنانا، بلد دا بنانا؟ گھوڑی دا بنانا۔ چنگا ٹھلا رکھ کے وٹھیں۔ رسا گھوڑی دا بنانا۔ تکڑا رسا۔ ایں دھاگا پانا اوہنوں۔ تے تھوڑے تیلے ہور لا لے۔ ہاں۔ نہیں، نہیں، کھلو جا، جیہو جیہا میں بنانا، مڑو میں کر لینا۔ ہاں۔ موٹا ای بنانا۔ ایہہ دسنا پیندا وی ڈھگے دا، گھوڑی دا، کاہدا رسا اے۔ فیر اوس حساب نال اوہ بناؤگا۔ دس لے کی کراں؟ میں اوہنوں کہیا 8 فٹ کرنا، 4-4 فٹ۔ یار، جنا مرضی کر لیو۔ اوہ جنا وی ہو گیا، چلو۔ ہاں۔ اور میرے لکا، اور میرے لکا۔ آ بابے نوں دے۔ میرے لکا، ایتھوں پھڑ۔ ایں اک وٹ، ایں وٹ۔ ہاں، ہجے تیز نہ نا کر وٹ۔ جیہڑا ایداں وٹ آ، اوہ تیز ہوندا آ، مٹھا وٹ چاہیدا۔ نالے اس طرح گندلی نہیں پاؤندی رسے نوں۔ ہاں۔ آرام نال پچھاں پچھاں مڑیا ہٹیا جا۔ ہاں۔ تے اس طرح وٹی جا۔ چلو جی۔ میں بوٹی جی وڈھو، جے میری لوڑ ہوئے مینوں سد لویا۔ وڈھ لو۔ اک منٹ کھلو۔ کی یار کردا پیا؟ سٹیئرنگ نہیں گھمایا کدے۔ آہ ویکھ۔ آہ پھڑیا۔ اوویں ہتھ پایا۔ نہیں، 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 نہیں۔ اچھا۔ ایں ہتھ نوں ایں پرتا۔ انج پرتا۔ ایں کھبے نوں ایں پرتا۔ چل کوئی نہیں، وٹن دے، اوویں وٹن دے، کوئی رولا نہیں۔ مڑو وٹ نہیں صحیح۔ کوئی نہیں، کوئی نہیں، دسن دے، دسی جا بھائی۔ ہاں، میں دسی آ۔ چاچا، لازمی توں کلائیں۔ چل ٹھیک اے، ٹھیک اے، اونج کری جا یار۔ چلو۔ اونج کر جیویں توں کردا پیا، کری جا یار۔ اوہدا وٹ نہیں آؤندا اے۔ ہاں، وٹ کچا نہ رہ جائے۔ آہ، ایویں۔ ہاں۔ وٹ کچا۔ ایویں دئی والا۔ ہاں۔ لؤ جی، ایدھروں مٹھی لا رہے آں، تند برابر تند لانی، ہیں، گن متھ کے لانی۔ تے فیر رسے دا ایہہ وی بناوٹ پوری ہووے، ایہہ نہیں کتوں موٹا ہو گیا، کتوں پتلا ہو گیا، برو برابر آوے۔ ساریاں تنداں برو برابر آن گیاں تے رسا اک جیہا بنوگا، اک جان بنوگا۔ تے ایہہ فیر چاہے ٹوچن پا لا ٹریکٹر نوں، ایہہ تنداں دا رسا وٹیا صحیح ہووے، جاندا ای کتے نہیں۔ ایہہ جی کنے تھیلے ہون تے کنے فٹ رسا بندا یا کی ایہدا حساب ہوندا، کوئی تھوڑا دسو ایہدے بارے، یا تسیں پچھو جی۔ بس اسیں فٹ فوٹ کدے نہیں منے۔ ہاں۔ بس ایویں ای وٹی دا، وٹ کے پا دئی دا وا۔ اچھا۔ نہیں، 10 فٹ دا رسا بنانا۔ کنے تھیلے لگن؟ لگن گے؟ تھیلے چار لگ جاندے۔ ہاں، فیر ہو گئی نا گل تاں۔ ہاں۔ بس جنا، فرق آ نا۔ ہاں، جنا لما اک رسا۔ 10 فٹ the رسا اک تھیلے نال وی بن جاندا، اگر تسیں حساب پانا جیہڑی چیز نوں آ۔ ہن جیہڑے نا ڈھگے جی، ڈھگے نوں رسا پانے آپاں، اوہ رسا پتلا ہوندا۔ پتلا۔ ڈھگے دا رسا پتلا ہوندا، کیونکہ ڈھگے نوں نتھ پائی ہوندی، اوہ اینا زور نہیں لاندا۔ اچھا۔ اوہنوں پتلا رسا پا دیو تے اوہ سوہنا لگدا، پتلا رسا ڈھگے دے پایا ہووے تے اوہ سوہنا لگدا وی ڈھگے نے کیہڑا زور لانا یا توڑنا اینا۔ تے ہن مجھ آ جیہڑی، مجھ دا ہن رسا جیہڑا پیر والا بنائیے، اوہ تاں ہونا سارا 5 کو فٹ دا جی، لیکن اوہدے تے دو ڈھائی تھیلے لگ جاندے، کیونکہ اوہنوں موٹا وٹنا پیندا، مجھ نے زور لانا، اوہ توڑنا مجھ نے۔ تو ایس واسطے نا جی فیر اوہ رسا نا موٹا پتلا ایہدے حساب نال تھیلیاں دا نہیں حساب ایہدے چ لگدا فیر۔ ہاں جی، رسے دا حساب لگدا۔ ہاں۔ ہن گھوڑی دا رسا جیہڑا وٹنا جی، اوہ سوہنا کر کے وٹنا پیندا، اوہ وی بریک ہووے تے کوئی نہیں، مطلب کہ اوہ دوہرا کر کے پا لیندے آ۔ تے جے پانی ہووے گھوڑی نوں پچھاڑی، فیر اوہ موٹا رسا تے مضبوط وٹنا پیندا، کیونکہ گھوڑیاں نوں پچھاڑیاں جیہڑیاں لگدیاں، اوہ موٹیاں تے سوہنیاں رسیاں دیاں لگدیاں۔ پچھاڑی دا ہے میرے کول۔ ہاں، پکے رسے دی لگدی۔ پچھاڑی دا ہے میرے کول۔ ہاں جی، ہاں جی۔ آہ دوآ مینوں لوڑ آ۔ ہاں تاں ٹھیک ہے، نہیں تاں وٹنی پوے تاں وٹ وی لیساں۔ ہاں، وٹ وی لواں گے۔ میں تھوڑا جیہا دکھا نا گھوڑی دے نوں پانا کتھے، آ جاؤ۔ دیکھ کنی سپیڈ نال ہے۔ ہاں، ودھ گیا ایہی۔ تے فیر دیکھ لے، اک جیہا بن رہیا۔ ایہی کاریگری ہے بندے دی۔ آہ ایتھے پانا جی، ایتھے۔ آہ جیہڑا اسیں پایا نا لائلن دا، ایتھے رگڑ کھا کے نا ایہہ ٹٹ جاندا۔ اچھا۔ 4 دن کڈھدا۔ ایتھے پاواں گے تھیلا، جیہڑا تھیلیاں دا رسا نا، اوہ رگڑ نوں نہیں مندا۔ تے اسیں آہ توتے نکی جی تاں سددے آں، جیہڑا ہیٹھلا جبڑا نا ایہدا، ایہہ تھوڑا جیہا چھوٹا، ہاں، پچھاں نوں تے اتلا اگانہہ نوں ہوندا، وڈا ہوندا آ ایداں۔ تے طوطے دی چونج طرح۔ طوطے دی چونج طرح، توتے نکی سددے آں۔ تے ایہدا اسیں ناں دھرنا، کوئی ناں تاں دسیو وی کی دھریے۔ ایہدے حساب دا ہووے، جیویں دی ایہہ آ نا کلے رنگ دی، کوئی ایداں دا سوہنا جیہا ناں ہووے۔ اچھا ٹھیک ہے، چل پئے جی، چلو ٹھیک ہے۔ تے پچھاڑی ہجے نہیں لا رہے، پچھاڑی جیہڑی آ اوہ کہندے وی کوئی 1.5 سال توں تاں جا کے لانی چاہیدی، ہجے تاں بچی ہے۔ ہن آہ ڈھگا بیٹھیا نا، آہ ڈھگے دا رسا، نتھ تھیلیاں دی آ۔ سوہنی کر کے وی وٹائی سی جا کے، ایہہ اسیں بڑی دوروں وٹا کے لیاندی۔ نتھ بہتی کاریگری ہے۔ تے رسا ایتھوں ہی وٹیا۔ لے آ جاؤ۔ واہ بھئی واہ۔ چاچا، فیر توں کہنا وی گانہہ وی خبرے میری چھٹی ہو جائے 2-4 دن۔ آہو۔ تے فیر سانوں کوئی جاندا جاندا کوئی شے ای کھوا دے کوئی۔ کی کھانا تسیں؟ سانوں توں کھوا دے، بوندی کھوا دے۔ اچھا۔ ہاں۔ چلو بوندی بنا لینے اج۔ بوندی بنا دے دھپ دے وچ نا، ہیں؟ بوندی کھانی؟ ہاں بئی بوندی۔ بڑا ٹائم ہو گیا کھائی نوں۔ بوندی۔ کیوں جی، بوندی کھانی؟ بوندی کھا لو۔ دوئی مٹھائی تاں کھاندے رہندے، بوندی نوں بڑا ٹائم ہو گیا۔ بوندی، فیر بوندی گھر دی بنی۔ ہاں جی، سامل آ گیا جی۔ آ جا میرا پت، بہہ جا۔ چاچا، فیر توں اٹھ یار۔ ٹھیک ہو گیا۔ جیہڑی شے چاہیدی آ منڈیاں توں منگا لا تے اسیں اونی دیر چاچیاں نوں تسیں تاں نا۔ بندے لکھدے وی چاچا بوٹے نے کیہڑا کورس کیتا بئی ہر شے ای بنا لیندا ہے۔ ایہہ میرے توں ڈردا بنا لیندا۔ ایہنوں پتہ وی ایہہ بنانی پینی ہے جیہڑی شے میں کہہ دتی۔ ایہہ کی گل آ؟ ہاں بئی۔ وی ایہہ سکھی گیا سارا کجھ۔ بغیر ڈر توں کوئی شے ہوندی کم نا۔ چیزاں جیہڑیاں بنانیاں نا، ایہہ تاں کجھ وی نہیں ہے۔ ایہہ چیزاں تاں کھان پین والیاں نا، ایہہ تاں بنا لئی دیاں۔ میں سن 82 چ میرے کول ہیوی لائسنس سی، اودوں میں ٹاپ the driver سیگا۔ اچھا۔ ماڑے، میرے نال دے جیہڑے بھرا سی نا، میرے نال دے جیہڑے ڈرائیور سیگے، تے جدوں میں آ جاندا سیگا تے اوہ سیٹ چھڈ کے پراں ہو جاندے سی وی استاد جی تسیں چلانی آ، اسیں نہیں چلانی، ایہدے نیڑے جانا، بھاویں اوہ میرے توں وڈے وی سیگے۔ واہ، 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 واہ۔ استاداں دا تاں فیر۔ سمجھ آئی نا جی؟ اوہ اینا احترام کردے سیگے کہ استاد جی، ہن تسیں بہنا اے سیٹ تے، اسیں نہیں بہنا۔ اوہناں نے نال جا کے بہہ جانا، حالانکہ عمر چ میرے نالوں وڈے ہوندے سی اوہ۔ وڈے سی۔ میں تاں اودوں ہولا جیہا سی، بچپن سی میرا۔ تیری کاریگری وڈی سی۔ کاریگری سیگی۔ تے ویلڈ دا کم میں سکھیا، کھراد دا کم میں سکھیا۔ جیہڑیاں تھریشراں آ، کہندے سی توڑی چ دانا کڈھن لگ گئی جی، تھلے ہو گئی جی، اتے ہو گئی جی، ایداں ہو گئی، ایہہ میں ساریاں ٹھیک کر لیندا سیگا۔ لے وی۔ ہور دس اگلی کہانی دی۔ تینوں صرف بوندی دا کہیا وی بوندی دا لپ بنا دے، توں تاں بن گیا ہیڈ ماسٹر۔ میں ہیڈ ماسٹر، میں کچھ نہیں۔ تاں ساڈی تھریشر دانے کڈھ رہی اے توڑی والوں۔ کوئی تہاڈی کڈھو گیا، ہن گاہنی نہیں تسیں۔ نہ ساڈا ٹرالا ڈرائیور دے دکھوں کھڑیا۔ اصل نا، میں جدوں نوکری کردا سی نا جی، جتھے اسیں کیمپ لائے سی نا، سامارو شہر چ، سندھ چ۔ سامارو شہر چ ساڈے کیمپ سی، اسیں اوتھے تمبو لائے۔ جتھے اسیں تمبو لائے نہیں سی، نال اوہدے ورکشاپاں سی۔ جدوں سائیڈ توں کم کم کر کے اسیں آ جانا نا واپس، تے اوہ میرا بیلی بن گیا جیہڑا مستری سی۔ ہاں۔ اوہ مینوں کہندا، یار، آ کے تے ایویں ایتھے ویہلا بیٹھا رہنا ڈیوٹی توں آ کے، توں ایتھے میرے کول آیا کر یار، میرے نال وی ہتھ پتھر کوئی پوا۔ ہاں۔ اوہ میں کہیا، جی مینوں ہن کی پتا، مینوں کیہڑا تیرا کم آؤندا؟ ہاں۔ اوہ لے، اوہنے کہیا، ایہہ کیہڑی گل آ، توں آیا کر یار، ایتھے میرے کول بہہ، نالے گپ لائی، نالے تیرے میں ہتھ سدھے کراؤں گا۔ ہاں۔ اوہ میں اودھرلا چھڈ کے جدوں ڈیوٹی توں واپس آنا نا، فارغ ٹائم ہونا، تے میں اوہدے کول بہہ جانا۔ اوہنے مینوں کدی اوہ لوہا جیہا وڈھن لا دینا، کدی اوہنے مینوں سدھا کرن لا دینا۔ ہاں۔ اوہ میں سدھا کر دینا کٹ کے، کدی اوہنوں میں کٹ دینا۔ ہتھ ٹک گئے۔ اوہ ہتھ ٹک گئے۔ لے بس گل اینی۔ ہاں، مڑ کے اوہ ویلڈ سی کول پیا، اوہنے کہنا، یار، آہ ٹانکا وی لا دے۔ ہاں۔ اوہ میں اوہ ویلڈ جیہا پھڑنا، اوہدے نال میں ٹانکے ہولی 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 اوہ ٹانکے لگ پیا لان۔ ہاں۔ اوہ مینوں فیر اوہ کم چنگا آ گیا۔ ہاں۔ فیر اوہ کھراد اوہ لایا سی اوہنے، فیر اوہ مینوں کول کھڑا کر لیا کرے کھراد تے۔ ہاں ہاں۔ فیر اوہ کھراد دا وی اوہنے مینوں دسیا سمجھایا، فیر میں اوہ وی ہولی ہولی لگ گیا کرن۔ واہ، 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 واہ۔ فیر اوہ مستری سی۔ ہانڈی روٹی چاچی نے سکھاتی ہونی۔ نہیں، ہانڈی روٹی تاں میں ویاہ توں پہلے دی کردا، چاچی تاں کل آئی سیگی۔ ہاں جی۔ اوہ منڈا کہندا ہانڈی روٹی اکھے چاچی نے سکھاتی۔ ہاں، نہیں نہیں، اوہ تاں سماں جیہڑا نا جی میرے کولوں سکھدیاں رہیاں۔ ہاں۔ پردیس کٹیا نا چاچے نے۔ ہاں جی، پردیس کٹیا جی۔ توں ہوٹل تے رہیا ہونا نا؟ نہیں جی نہیں، میں نوکری کردا سی۔ ایہہ آپدی پکاندا رہیا؟ اپنی اوتھے پکانی، اپنی کھانی۔ جنگلاں چ رہیا؟ جنگلاں چ۔ اوتھے کون سندا سیگا کسے دی؟ اچھا، بوندی کھوا دے، تیری مہربانی آ، پے تاں یب نوں گئے آ، کہہ۔ اوہ ہن توں بندہ گھلیا آپدا اوتھے کوئی سودا سامان لین؟ یا اللہ خیر۔ ہاں۔ یا اللہ پت سن وی کی چاہیدا۔ رنگ والیاں ہونیاں چاہیدیاں۔ ہاں، رنگ والیاں چیزاں ہن، رنگ والیاں چیزاں تاں لے لئیے۔ ایہدے چ کی کاریگری آ؟ جے موٹی جیہی گل پچھاں تینوں وی ایہدے چ ہے کاریگری کی آ ایہدے چ؟ کاریگری ایہہ جی، میں تاں اپنا حساب نال لائی جانی آ وا۔ اچھا، ایہہ مامے عاشق والی طرح ایہہ وی اوکھا ای آ بولن نالوں نا۔ نہیں، اوہ ہے تاں سچا وی، کیہڑا انجن چلنا۔ ہاں، انجن چلنا، حساب نال لائی جانا وا۔ تے اپنا کم۔ اصل ایہدی مٹھی دکھا یار، اصل جیہڑا اس طرح کردا نا، ایداں۔ کرو جی، تسیں کری جاؤ۔ ایہہ آ، آ، آ۔ اوہنوں رلانا نا وچ۔ ہاں، اوہنوں رلانا۔ ہاں۔ اصل ہے وی تند رلان دا کاریگری ہے۔ ہاں۔ کہ نہیں؟ ہاں، ایتھے دوائی وی لا ماڑی جیہی۔ داتی لگی سیگی، بس اوہ دوائی پئی آ، میں لوا دنا دوائی۔ بس ساڈے ایویں ای کم ہوندے وا۔ نہیں، فیر دوائی تاں لا لیا کرو ماڑی موٹی۔ اچھا، جیہڑا وٹ تسیں کہہ رہے سی تھوڑا آ رہیا، اوہدے نال فیر ڈھلا رہ جاندا؟ ہاں؟ چڑھی جا، چڑھی جا، وٹ چڑھی جا۔ اوہدے نال نبیڑا نہیں ہوندا یار، جنا وٹ تیز آؤگا، اونا رسا تیز جاندا۔ ہاں، اونا نبیڑا ہوندا۔ نبیڑا ہوندا۔ اونا نبیڑا ہوؤگا۔ ایہہ جیہڑا بندہ دندا ہتھ نال وٹ، اک واری تاں موڈھا اوہدا وی ایداں، دیکھے نا، اوہ منڈے ول دیکھ۔ نہیں، ایہہ وٹنے، اوہ ہے آ مشین وی ہے وٹن والی، بنایا وٹنا۔ مشین آ گئی؟ اوہ وٹنے طرح آ، اوہ نہیں گھمائی جاؤ تے وٹ بہت چڑھدا اوہدے نال۔ تے ایدھروں تنداں وی آپ لاندی؟ نہیں، آپ کتھے لاندی آ؟ آپ لانی پیندی آ۔ اچھا۔ نہیں، اوہ وٹنے دی طرح بنائی ہوندی آ نا اوہ۔ اچھا، اچھا، اودھروں ہتھ گھمان نوں۔ ہتھ گھمان نوں نا اودھر۔ پہلی چیز آ جی، اوہ تاں پانی لیاؤ بالٹی دے وچ۔ اچھا۔ پانی کوئی نہیں، پانی نہیں آیا اجے ایتھے۔ دوسری چیز ایہہ آ بئی ایہدے چ نا تھوڑا جیہا مٹھا سوڈا پانا۔ ٹھیک آ۔ اوہ وی لیاؤن والا۔ دو رنگ لیانے آ۔ بس ایہہ چیزاں تاں پہلاں لیاؤ نا، تے فیر ایہدے حساب نال آپاں، آ گیا جی، ویسن آ گیا، تے ویسن نوں تیار کردے آں۔ ایہہ ویسن دی بندی اے جی؟ ہاں جی، ویسن دی۔ واہ بھئی واہ۔ اسیں تاں ہن سمجھدے رہے میدے دی بندی بوندی۔ نہیں، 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 نہیں۔ اچھا۔ ویسن دی بندی اے۔ کھول لے ایہنوں۔ ایہنوں ہن کھولدے آں، آن اک واری پانی پونی تاں آ لوے، سامان آ لوے دوآ۔ ایہہ چاچا۔ تے نالے آہ پرات تھوڑی جیہی۔ چاچا۔ ہاں جی۔ میں تاں اودن مٹھا سوڈا مامے نوں گڑ چ نہیں پان دیا، توں سانوں بوندی چ کھوان لگا۔ نہیں، نہیں، اوہدا حساب ہور آ، ایہدا ہور آ۔ ہاں۔ ایہہ ایویں بس نا اینا کو آٹے نوں لانا، ایہنے آٹے نوں تھوڑی جیہی فلاوٹ دینی آ۔ اچھا۔ فیر جدوں گھیو دے وچ ڈگنا نا اوہنے، ہاں۔ فیر اوہنے تھوڑا جیہا فلاوٹ دینی آ، فیر بوندی تاں بندی اے جی۔ اچھا۔ نہیں تاں اوس طرح فیر نہ پائیے تے اوہ پکوڑے طرح سخت جیہا آٹا رہ جاندا، پھلدا نہیں۔ ایہہ جی اک واری اسیں پورا کر لئیے بندوبست۔ ہاں جی۔ سانوں منٹ کو دے دے ٹائم، بٹن دبیں۔ اسیں سارا کجھ لے آئیے۔ میں لیانا۔ رنگ روغن لیانا۔ ہاں جی، رنگ روغن لیاؤ۔ دو رنگ لیانے جی، اک لال لیانا جی۔ اک لال، اک کھٹا۔ اک کھٹا لیاؤ۔ زردے والا۔ زردے والا۔ ہاں۔ اک لال لیاؤ۔ ہاں، ایہہ ہرا۔ اینا کو مٹھا سوڈا، ہرا لیانا، ہرا وی لیاؤ۔ چلو ٹھیک۔ اوہ پڑیاں چ لبھ جاندے آ، اک ہری پڑی، ہاں۔ اک لال، ہاں۔ تے اک اوہ پیلی۔ میں لیانا۔ ایہہ تن پڑیاں لیا۔ میں لیانا پڑی۔ اوتھے ہی کھڑا۔ سرویا صاحب، آہ وٹو، بالاں کولوں نہیں وٹینا۔ اچھا۔ آہ وٹو۔ ایہہ جیویں جیویں ودھ گئی لین تے مشکل ہوندا۔ ہاں، ہن ایہہ قابو کرنا، وٹ تیز دینا، وٹ تیز تے قابو کرنا بڑا اوکھا ہونا۔ فیر نیانیاں دا کم نہیں نا ہے ایہہ۔ سرتے بندیاں دا کم آ۔ اوتھے لاگے چل توں، اوتھے اوہ تیجا بندہ ہن لوڑ پینی اوتھے۔ آ جا ہن اوراں آ جا بس۔ اوہ بتھیرا لما اینا ہن۔ آ چاچے بوٹا، ٹھیک بتھیرا نہیں؟ ہاں۔ نہ، نہ، کھڑ جا۔ آہ بندہ آ گیا۔ کیرا کر کے فیر تن تن لڑی بتھیرے نہیں دسا۔ دیکھ ہاں۔ ہیں؟ چلو۔ ہن دوہرا کرنا، دوہرا۔ ہاں، دوہاں پاسے وٹ چڑھا، وٹ پورا کرنا نا، رسا تاں ہی پکا ہوندا وٹ نال۔ کھچ ماڑا جیہا۔ پچھے نوں کھچ۔ ہور کھچ، پچھے ہور ہو۔ چل دے وٹا۔ آہ تیسرا فیاض پھڑ کرنا۔ چاچا بوٹیا توں اٹھ۔ اٹھدا، اٹھدا، کھڑ جا اک واری، تسیں اک واری سدھا تاں کرو۔ چل، چل گا سدھا۔ اوئے اراں آ جا یار۔ تینوں آکھیا کی توں؟ اکو جیہا کرو۔ اکو جیہا کر دے۔ چل۔ اوئے اکو جیہا نہیں ہویا اجے۔ کر لے۔ ایدھرلی تند ودھا۔ دو، اک ہتھ چ پھڑ ایں کر کے۔ ہاں۔ ایویں، چل، ٹھیک ہو گیا۔ آسے پاسے ہو۔ چل دیو، وٹا دیو۔ پچھاں، پچھاں، پچھاں ہو جاؤ تھوڑا جیہا۔ پچھاں ہو جاؤ۔ ہووو تھوڑا جیہا پچھاں۔ پچھاں ہو جاؤ۔ ایتھے۔ وٹا دے۔ دئیو، دئیو، وٹا دئیو بس۔ بڑا غور دا کم آ۔ آہو۔ چاچا بوٹا وی دئی جاوے وٹا مگروں۔ نہیں وٹا، اوہنوں وی دینا وٹا اوہنے وی کہ۔ تاں ہی رسا بننا۔ ایہہ نا بندیاں دی کھیڈ آ۔ بندیاں نال، بندیاں نال۔ ہاں۔ نیانیاں دی نہیں، سرتے بندیاں نال۔ ہاں۔ بندے سرتے ہون تاں رسا بندا۔ ہاں۔ نہیں تھکنا۔ آؤ چاچے بوٹے ول دے۔ نہیں کھلو کاہدے نال گیا میں؟ نہیں کھلو کاہدے نال گیا؟ ایہہ برابر نہیں رہنا، وٹ دئی جا۔ ہیلو، وٹن اوہ آیا سی، وٹا تہاڈے کول۔ ایہہ رسا تاں وٹن نوں تینوں سدیا سی چاچا۔ تے میں کیہڑا کلے نے وٹنا سیگا، تہانوں نال لا کے ای وٹنا سیگا۔ میں کیہڑا کلے نے وٹنا سیگا۔ تسیں نہ ٹرو یار۔ اسیں تاں کھلوتے آں اپنی تھاں تے۔ کھڑے رہو، کھڑے رہو بس۔ کھڑے رہو تسیں بس۔ دے نا، اونج وی تاں رسی اسیں جوڑ کے وی what چاڑھ سکدے سی، پر آہ گل نئیں سی بننی جیہڑی رسے دے وچ آ رہی اے نا گل، ایہہ بناوٹ نئیں سی آنی۔ جے اسیں اک برابر کر کے وٹ چاڑھ دیندے نا، ایہہ بناوٹ نئیں سی آنی۔ مٹھا کر۔ چاڑھ، چاڑھ، وٹ چاڑھ۔ آہ بہتا ہو گیا میرے۔ کوئی نئیں، کوئی نئیں، ایہہ کر لینے، ایہہ کوئی مسئلہ نئیں، کر لینے۔ نئیں، میں گنڈھا بن جاندی۔ ہاں، چل کھلو جا ہن۔ چل لاہ وٹ تھوڑے۔ میں اوہی گل ہوئی نا، میں تھوڑے وٹ لاہ دے۔ بہت چڑھایا وٹ۔ چل بس۔ چل دے دے وٹ ہن ہور تھوڑے، پورا وی کرنا وٹ نا۔ اچھا۔ اودھر وی زیادہ نہیں ہو گیا؟ دیکھو نا، ٹھیک اے۔ ایہہ تاں چھوٹا وڈا کر لیا۔ چھوٹا وڈا نہیں ہویا۔ اوہ تاں دا اوہدے تے لویٹدا آیا، تاں اینی کو گھٹ گئی۔ کوئی رولا نہیں۔ وچوں ٹپاؤ ایہدے۔ ایہدے وچوں ٹپاواں گے، حل سارے ای آ۔ ہاں۔ واہ بئی واہ۔ اوئے وٹنا نہیں کڈھنا۔ اوہ وٹنا کیوں کڈھیا؟ او یار، ٹھیک۔ یار، تینوں، تیرے کول ٹائم تھوڑا اے کوئی گل کرن دی۔ وٹنا نہیں کڈھنا۔ رسا لگا تباہ کرن۔ چل وٹا دے۔ ہاں، دوئی طرح۔ ہاں جی۔ ایداں دا کھل جانا۔ لہندا پیا جی۔ چاڑھ کے چاچا بوٹا چاڑھیں۔ چاچا بوٹا چاڑھے نا، میں روکدا۔ ہاں، چاڑھ۔ لتھدا پیا یار۔ ایہہ کی گل؟ توں ایہہ دوئے بنے لینا۔ ہاں، کھڑ جا۔ اک منٹ۔ چاچے نوں وی ول گھس گیا۔ نہیں۔ چل دے، دوئی طرح دے، دوئی طرح۔ ایویں۔ چل، چل، چل۔ قابو تاں ہو گیا بئی۔ بالکل ہو جانا۔ اچھا جی، ہن؟ آ وچالوں پھڑنا، وچالوں۔ نال دس نا ہن کی کیتا اے۔ ایہہ ہن تلڑ کرنا، وچالے پھڑ۔ ہاں، ہاں، دس۔ تلڑ کرنا۔ آ لے وی چاچا بوٹا میرے ولے نوں۔ ایتھے پھڑ کے رکھ ایویں۔ آ بٹناں چ پا کے رکھیں، چھڈیں نہ۔ بٹناں چ پا لیا میں۔ ہاں، ٹھیک آ۔ ٹور پراں نوں۔ ٹور۔ ٹور۔ ٹور، ٹور ایویں۔ کھچ۔ کھچ۔ کھچ، کھچ، بٹنا پھڑ کے بٹنے نوں کھچ۔ چل جی۔ آ لو جی۔ برابر ہو گیا؟ ہاں جی۔ برابر ہو گیا۔ ہاں۔ چل، اپنی جگہ۔ تیرا۔ ہن پچھاں نوں ہو۔ چھڈ دے، دیو وٹا دیو۔ ایہہ ایداں، ایداں دینا۔ اچھا۔ ہاں، لاہیں نہ جائیں۔ لیا وی توں اوویں لیا، بٹنا لیا ایدھروں پچھے پا۔ بٹنا پا وی اودھر منڈیا۔ بٹنا پا، بٹنا۔ ہاں، واہ بئی واہ۔ ایہہ چار ہو جانے آ۔ تن، تن ہونے جی، تن۔ پہلاں دو کیتے آ نا، دو توں بعد ہن تن۔ ہاں۔ گھوڑی دا رسا بنانا، بلد دا تاں نہیں بنانا۔ ہاں۔ ایہہ بائی نتھاں وی وٹ لینا؟ نتھاں بلے، بمب کڈھ دئی دی نتھاں دے۔ ہاں۔ توں آ منگا اوہ اُن دے دھاگے، تینوں ویہڑے دی نتھ بنا کے دیواں۔ اچھا، اوہ منگا لاں گے آپاں۔ میں تاں نتھ وی تھیلیاں دی پائی آ۔ تے ایہہ دوسری پانی چاہیدی آ بھجن والے بلد نوں۔ ہاں۔ بھجن والے بلد نوں دوئی نتھ آ تھیلیاں والی تھوڑا چر رکھنی چاہیدی آ۔ دکھاؤ جی ہن، دیکھ۔ ہجے گانہہ جڑنا، ہجے گانہہ جڑنا۔ تے کنے کو رسے وٹ لینا کہ کدی کتے ای اے؟ واہ، کدی کسے دی ونگار ای۔ بس چھڈ دے، ایدھر نوں آ۔ اچھا، ایدھر نوں آ جا۔ ہور کی کی کم کر لینا بائی؟ بس زیادہ طور میں چاچے گلزار دے رسے وٹدا واں۔ آہ گھٹ کیوں جاندا یار اس طرح؟ نہیں، ہن پورا آ جانا۔ کیویں آؤگا؟ اوہ رسی ہن ایہدے تے چڑھانی اے نا، پورا آؤگا، دیکھیں۔ ایس پاسے کر۔ ایدھرلے پاسے آ توں۔ نہیں، ایتھے کھڑا رہ۔ ایہنوں کر۔ ایں گھمائی جا بس۔ ہن گھمائی جا کھلو کے اوتھے بس۔ توں کھلو کے گھمائی جانا بس۔ ہاں، ہن آہ رسی اوہدے تے چڑھانی۔ گھما۔ ہیٹھوں گھما نال دی نال، ایداں۔ برابر؟ او یار، کڈھ وٹا، کڈھ یار۔ توں تاں خبر اے کہ اج چاہ نہیں پی توں۔ برابر چلا۔ دے نا اوہدے ہتھاں ول توں دیکھنا، ایداں لے۔ اوہدے ہتھ دے مطابق۔ ہاں، جداں اوہدا ہتھ ٹرے، اوداں تیرا رسا ٹرنا چاہیدا۔ مگرلے پاسے ہوئیں ہن۔ اوہناں لیا، وٹن لیا پھڑ۔ ہاں جی۔ کنڈی پا لئی اے؟ پا لا، پا لا۔ اوہ لیا۔ بنا لا کنڈی۔ کنڈی پا لا۔ آ وچ کڈھ کے بازار۔ آہ جی بڑی کاریگری آ، کنڈی پین لگی آ۔ ہاں۔ لے، آہ کنڈی پے گئی۔ ایہہ کنڈی دے کی فائدے نقصان نیں؟ ایہہ جدوں پانا نا گھوڑی تے، ہاں ہاں۔ اودوں سوکھا ہو جانا، گنڈھ نہیں دینی پینی، وچ کنڈی تے پایا تے رسا پا لیا وا۔ ہاں۔ واہ بئی واہ۔ وٹ لا دے، وٹ لا دے۔ چلو جی۔ جیویں بندے کہندے وی ایہہ کنڈی نہیں دسدا اے۔ ہاں، ایہہ اوہ کنڈی اے۔ ایہہ اوہ کنڈی۔ دیکھن والیاں نوں وی نہیں سُر لگی ہونی اجے۔ ایہہ کنڈی کیویں پائی؟ ہاں۔ ہاں۔ ایہہ لے، آہ پچھے آ گئی کنڈی۔ ہاں، لے۔ ایدھر آ جا اس پاسے۔ توں تاں پھیرنا نہیں۔ اچھا۔ بس، ایدھر آ جا، اس پاسے آ جا، اس پاسے۔ اچھا جی، میں مگروں وٹ چڑھانا؟ نہ، ہن نہیں۔ اچھا۔ ہن وٹ آپے چڑھی جاؤگا۔ واہ۔ تے چاچے بوٹے نے وٹ دئی جانے؟ نہ۔ اوہ وی روک لوے؟ 1 منٹ روک لوے اوہ۔ روک لو چاچا، 1 منٹ۔ آ مگرلے پاسے نوں رسا ویکھ آیا اے۔ آہ ایہنوں جدوں ہن اگ دے اتوں ٹپا دینا، ایہہ ایسا صاف ستھرا ہو جانا وی واہ بئی واہ۔ واہ بئی واہ۔ واہ بئی دے واہ۔ کاریگری آ۔ بہت سوہنا رسا وٹ کے لیا، بڑا سوہنا وٹ کے لیا۔ آہ دیکھ، ایہنوں دیکھ، ایہنوں دیکھ، فیر ایہنوں دیکھ۔ واہ بئی واہ۔ ہول نہیں ہیگا، پورا سخت آ۔ چاچے گلزار نے کہیا وی ساڈا نتھ روز توڑ لیندا۔ ہاں۔ میں کہیا نہ توڑوگا۔ ہاں، نہ توڑوگا۔ نہ توڑوگا، نتھ وٹ کے دئی، پر اوہنے کہیا ہن نہیں توڑدا نتھ۔ ہاں۔ ایہہ کاریگری ایہہ گل کر سکدا۔ اوہنے کہیا نا وی جھوٹا روز نتھ توڑدا، اوہنے کہیا نہیں توڑوگا۔ ہاں، نہیں توڑدا۔ نہیں توڑدا۔ ایہہ کاریگر دی زبان اے نا۔ ہاں جی، ہاں۔ ہاں، نہیں توڑی وی نہیں اوہنے فیر۔ نہیں، کیا توڑنی سی؟ 8 من دا جھوٹا۔ چنگا تکڑا سیگا کہ۔ ہاں۔ واہ بئی واہ۔ توں مرغیاں رکھیاں نیں؟ نہ جی، مرغیاں کون رکھیاں ہوئیاں؟ یار، اوہ سیوا ملیا سی مرغی نے۔ توں تاں ایداں ہولی جیہی پچھ رہیا جیویں چوری کرنی آ۔ نہیں، میں آنڈے چھڈ دے، چھڈ، چھڈ، چھڈ دے۔ ہاں، کن چ ہو کے پچھ رہیا ہولی جیہا۔ مرغیاں نہیں رکھیاں ہوئیاں، اسیں تاں بیڑکے رکھے ہوئے آ، گاواں رکھیاں ہوئیاں۔ چل چنگا، چنگا۔ جوگ جیہڑی نا شروع توں ہی بڑی سوہنی سی۔ تے جوگ جوڑدا وی ہوندا ریڑھے چ؟ واہ۔ ریڑھا اجے چالو آ کہ ریڑھی ڈنگرن لگ گئے؟ ہن تاں ریڑھی آ، اوہ تاں چھڈتا ہن اوہ ریڑھا۔ بڑا ٹائم رہیا۔ ہاں، بڑا ٹائم رہیا۔ ہاں۔ اچھا دیکھ وی توں کہہ رہیا سی تند وڈی آ، پوری آئی کہ نہیں آئی؟ رل گئی۔ عین رل گئی۔ دیکھ کتھوں لے کے آیا۔ آہی کاریگری۔ لے ہن اسیں تن بندے اکٹھے ہو گئے اک تھاں تے۔ جیہڑے دور دور سی نا، اوہ وٹ چڑھیاں اکٹھے ہو گئے۔ بندہ غرضاں تے اکٹھا ہوندا، دکھ سکھ تے اکٹھا ہوندا، کھچ پیاں اکٹھا ہوندا۔ اسیں وی ہن جیویں وٹ چڑھیا نا، وٹ چڑھن تے بندے لاگے آندے آ، اونج نہیں آندے۔ آہ دھنداں جیہڑیاں، ٹھنڈ جیہڑی پے رہی اے، ایہہ بندیاں نوں لاگے لاگے کر رہی اے۔ جڑ جڑ کے نہیں بہندے اگ دے اتے؟ یا دھپ نکلدی، کہندے دھپ چھڈ دے۔ ہاں، فیر کہندے یار پراں نوں ہو، ہوا لگن دے۔ فیر کہندے ہوا لگن دے، جدوں گرمی آندی۔ ہاں جی، ہن کی کرن لگے جی؟ ایہنوں ہن پریس کرن لگے جی، وٹا دے کے۔ ہاں، اچھا۔ لو جی۔ واہ بھائی واہ۔ گل آ وی اوہ باقی تاں گلاں بعد دیاں، رسا پسند آ، اوہدے تے صاف کر لا اگ تے۔ آ ماڑا جیہا صاف کر لا اگ تے۔ اوہ اگ تے صاف کریں، ایداں صاف ہوندا جی ایہہ۔ آ بانس میں تاں چک لینا۔ چک لے، ماڑا جیہا تاں کر لے۔ بس بلن دے، بلن دے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ لے۔ لے۔ جیہڑیاں تنداں، ایہہ کمزوری سی نا ایہدیاں، اوہی ہن اوہدیاں طاقت بن گئیاں۔ اوہ پگھل پگھل کے نال لگ گئیاں۔ شے صحیح جگہ تے پہنچ جاوے نا، تے اوہ فائدہ دین لگ جاندی۔ صحیح شے غلط جگہ تے پئی ہووے تے نقصان دیندی۔ ایداں۔ لؤ جی۔ ایہدی میعاد کنی کو آ جی؟ ایہدی میعاد، اوہ میعاد اوہنوں پچھ کے آنا۔ بائی، رسے دی میعاد کنی آ؟ آن کریں۔ 2 سال کہندا نہیں جاندا کتے۔ ہاں۔ ایہہ تاں 2 سال توں وی بہتے چل جاندے آ۔ اگ لا لا اوتھوں۔ لؤ جی۔ لؤ جی، ایہہ اسیں ہن اپنی اوہنوں وچھیری نوں پا لاں گے، ایہہ ایداں دواگا کر کے، ہاں۔ دوہرا کر کے۔ ہاں۔ لؤ جی، ایہہ ایداں ایتھوں نا ٹپا کے تے ایہہ ایتھے اوہدے تلیارے نوں ہوؤگا تے ایدھر بنھ لیا تے ایدھر بنھ لیا، دواگا پے گیا۔ ہاں، آہ گل۔ ایہنوں رگڑ آندی رہوے جو ایہہ بے فکری اے۔ بندہ کتے اگے پچھے ہووے، پچھوں ایہہ نہیں آ وی رسا ٹٹ جو۔ ہاں، پاؤ جی۔ چلو۔ تک پہنچ گئے۔ بس اسیں آہ لگے جی کم شروع کرن جی، ہو گیا، اللہ خیر کرے جی۔ اچھا۔ ہاں جی۔ دیکھیں توں۔ اوہ تے پانی نہیں لیایا، میں تے کہیا پانی لیایا بالٹی چ، واہ بھئی واہ، خالی لیایا۔ سویر دا وچارا پانی منگی جاندا، اوہنوں پانی نہیں دیندے۔ رنگ روغن آ گیا، ہر شے آ گئی؟ ہاں جی، آہ ویکھ آہ لیاندا جی منڈے نے رنگ جی۔ ہاں، ہاں۔ ایہہ آہ دیکھو جی، رنگ لیاندے جی۔ اچھا جی۔ تن۔ چلو، رتا، کھٹا تے ہرا۔ ہرا۔ ساڈے کول 2 کو دن جی، ساڈے کول پرویز صاحب نہیں آئے تے چاہ جیہڑی آ نا، اوہ گل نہیں بنی۔ تے اج بوندی نا فیر چاہ سانوں پیا دینی۔ ٹھیک آ۔ ایہہ بابا جی، اک اللہ تعالیٰ نا جیہڑا ہنر دیندا جیہنوں، اوہنوں ہی پھبدا۔ اوہنوں پھبدا جی۔ چاہ سارے بنا لیندے آ، پر اوہ گل نہیں بنی۔ ہاں۔ اچھا، نہیں، کل صحیح نہیں بنی؟ نہیں، کل نہیں، اوہ سواد نہیں آیا۔ اوہ سواد نہیں آیا۔ ہاں۔ اج فیر سواد آ جاؤگا۔ اج۔ ہاں جی، بس آہ دیکھو جی، ہن آٹا میدہ جیہڑا جی، ہن اوہ میدے نوں بس اسیں ہن آہ کھورنا جی، بنانا ایہنوں۔ ویسن۔ ویسن آ جی۔ ویسن۔ نہیں، نہیں، ویسن آ جی۔ ویسن میدہ ہی آ جی۔ ہاں۔ اچھا، ایہنوں گنھنا ایہنوں وی؟ ہاں، ایہنوں گنھنا، ایہنوں بریک بریک کرنا، پتلا رکھنا۔ پتلا رکھاں گے نا تے فیر اوہدے وچوں گزرے گا۔ جداں آٹا گنھی دا نا، اوہ سخت رہندا، ایہنوں پتلا ایہنوں پتلا کرنا۔ ہاں جی۔ اونا چر گھیو پا کے رکھیے اتے۔ نہیں، نہیں۔ لؤ جی، ہن اسیں لگے آں جی چاس بنان، تے نال ایدھر ساڈا میدہ جیہڑا اوہ تیار ہو گیا جی، ویسن، اوہ ویسن جی ساڈا تیار ہو گیا۔ تے ہاں پاؤ، بس، بڑا جی۔ کھنڈ؟ کھنڈ آہ پئی آ ایدھر، فیر پانے، پانی گرم ہو لین دے ماڑا جیہا۔ اگ میں کہندا بجھی پئی اے۔ نہیں، بلدی آ، چلو ہور تیز کر لؤ۔ جل رہی اے، پچھاں نوں کر اگ۔ تیز کر لؤ تھوڑی جیہی۔ نہیں، اوہ گاہاں گئی ہوئی آ، ایہنوں موہرے کر ایہدے چلھے دے۔ بابا بوندی کھانی آ؟ ہاں جی؟ کی کہندا؟ کھا لینے آں۔ اچھا، کھا لینے، کہندا بوندی کھا لینے۔ اگے پٹواری صاحب بٹیرے کھا لیندے۔ اگے کھا لے جتھوں پھڑ کے کھا لے۔ ہن صحیح بنیا۔ ہیں؟ پانی ہور پایا؟ کاہدے چ؟ نہیں۔ نہیں، نہیں، اجے اوہی آ۔ اچھا جی، ہن ماڑا جیہا سوڈا چاہیدا سی، مٹھا۔ مٹھا سوڈا چاہیدا۔ اوہ لیا بئی، مون کدھر گیا؟ لے، دھپ نکلی آ نا، تے وچھیری وی ہن راضی ہو رہی اے۔ تھاں پولی آ تے ہل ہل واہے ہوئے، روٹا ماریا اے۔ ہاں۔ ہاں۔ لیٹا لوٹا مرا لا ایہنوں۔ سانول، ایتھے لے آ سامنے۔ ہاں۔ ہاں۔ ہور گاہاں لیا، ہور گاہاں لیا ایدھر۔ چل بس۔ چینی پاؤ۔ ایتھے چکری تے لا، چکری تے۔ پا، چاس بنانی آ، کوئی ادھا کو کلو تے پا۔ ادھا کلو تے ساری۔ تن پا۔ نہیں۔ چل۔ بہت۔ چل بڑی۔ بڑی۔ لے۔ ایہہ گڑ دی وی بن سکدی سی چاس۔ بن جاندی۔ ایہہ جی جیہڑا کوئی وی ہے نا، وچھیرا ہووے، وچھیری ہووے، ساریاں توں پہلی کھیڈ اوہدی آہ، ایہنوں چکری سددے آ۔ پا چینی تھوڑی جیہی ہور۔ ساریاں توں پہلی کھیڈ ایہہ آ۔ بول کے دس دے چاچا ماڑی جیہی گل۔ بس ایہہ مٹھا سوڈا جی ایہدا۔ مٹھا سوڈا لایا تھوڑا جیہا۔ ماڑا جیہا لایا بس، ہور کوئی نہیں۔ کی مقصد ہے؟ ایہدے نال تھوڑا جیہا فلاوٹ ہو جاندی ہے بس۔ اچھا۔ ہاں، ہور کوئی ایہدا مقصد نہیں۔ دانا پورا بندا۔ ہاں، دانا پورا بن جوگا، فلاوٹ ہو جوگی تھوڑی جیہی، جداں بوندی نہیں پھل جاندی فیر، اوداں بس۔ اک بدانا ہوندا۔ ایہہ بدانا ہی آ سارا، ایہنوں کوئی بوندی کہندا، کوئی بدانا کہندا، ایہدے ہور وی کئی ناں آ۔ جیویں آپاں پچھاں جائیے۔ ہاں، جداں جداں موٹی ہوندی سی۔ تھوڑا جیہا موٹا کر لئیے، اوہنوں بدانا کہہ لیندے آ۔ ہاں۔ بوندی۔ بوندی۔ بریک، نہیں، نہیں، بریک بوندی ہوندی ہے۔ کیوں چاچا؟ ہاں؟ میں کہندا بریک بدانا۔ نہیں، نہیں۔ بس تینوں دسیا تاں ہے وی جیہڑی بریک ہوندی ہے، اوہنوں بوندی کہندے آ۔ یار، بتھیرے ناں ایہدے، جو مرضی کوئی کہی جاوے۔ میں کہندا ہو گئی۔ ہر چیز نہیں ہجے، ہر چیز دا نا اپنے اپنے علاقے دا ناں ہے۔ کھور دے، کھور دے، کھور دے۔ کنا کو پانی بڑا؟ تھوڑا تھوڑا پا لو۔ تھوڑا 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 پانی ایویں بس، اینا نہ پانا، ماڑا ماڑا بس۔ چل۔ لال سوہا ہو گیا۔ تینوں رنگ پانے وچ آ۔ میں کہندا ایہہ تن حصے کردا نا ایہدے آٹے دے۔ نہیں، نہیں۔ ہاں۔ اوہ تینوں میں دسدا۔ اک حصے چ اوہ ہوندا، اک حصے چ اوہ ہوندا، اک حصے چ اوہ ہوندا۔ پہلاں ایداں کڈھ کے نا تھوڑیاں جیہیاں، ہاں۔ تے ایہدے وچ دوآ رلا دینا۔ مڑ تھوڑیاں جیہیاں کڈھ کے تیسرا رلا دینا، ایداں نہیں رلانا کلے۔ اچھا۔ چ ہور جیہڑا رنگ بعد چ پانا نا، مڑ کے اوہنے اپنا رنگ چڑھا دینا ایہنوں۔ چاشت میں کہندا ہو گئی چاچا۔ ویکھ، اوہ دانا بناندی اے۔ لاہ لا، ہو گئی تاں ویکھ لا۔ تھلے لاہ لا بس۔ لیٹا ماریا۔ چلو جی۔ ہاں، خوش ہو کے آئی ہے وچھیری۔ ایہہ نا جی، اگے اسیں تہاڈے کول پچھیا سی ڈھگے دا ناں بلد، تسیں دسیا سی۔ نو بندیاں نے، اک 10 بندیاں نے لکھیا سی فخرِ رحمے شاہ، تے اسیں فیر اوہدا ناں فخرِ رحمے شاہ رکھیا سی۔ تے ہن ایہدا ناں وی دسیو ضرور یار، پنجابی۔ جگنی نام دسیا ایہدا۔ ایہدا جگنی؟ جگنی وی سوہنا نام آ بئی۔ جگنی نام۔ کسے نے دسیا؟ جگنی ناں سوہنا۔ میرے کول ترچھا نہیں، اوکھا کم ایتھے۔ جداں ہی ہن سیکا جیہا لگیا نا، ویکھ جلے پئے منجیاں دے اتے، لاہ لاہ کے اوہناں نے جلے ایداں رکھ تے۔ تے میں کہی جانا وی سر تے پیر ننگے نہ کریو، چلو اونج جلے لاہ لو۔ ہاں، ایہنوں کوئی ساہ وی لین دے چلھے نوں، بالن تاں وچ اینا بھرتا وی اوہ ساہ وی نہ آوے چلھے نوں۔ ہاں جی، ہو گیا گرم، کریے ٹرائی؟ سانوں وی کوئی دسو جی۔ آہ دیکھو جی، اوہ الگ کیتا۔ ہن آہ چاشت سیگی جی، چاشت اسیں پکا کے رکھ لئی آ۔ اچھا۔ ہن گھیو آ جی، گھیو ساڈا جی ہن گرم ہو گیا تے ہن اسیں لگے آں شروع کرن جی، انشاءاللہ۔ اچھا، کریو جی شروع، میں ماڑا جیہا رسا نا، اچھا۔ اودھر اخیرلے۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی، کریے جی۔ نہیں، سدھا رکھ کر۔ نہیں، سدھا نہیں، ایداں صحیح سوکھا آ جاؤگا۔ نہیں، جیہڑی اوہ باہر نہ ڈلوگی، وچ ہی رہنی ہے نا، ایداں رکھ ایہنوں سدھا کر۔ ہاں یار، وچ ہی جانا نا۔ ہتھ پھروگا، پھرنا کیوں نہیں؟ چاچا، زیادہ لا رہیا توں مال۔ کداں؟ تھوڑا تھوڑا لا، تھوڑا تھوڑا۔ وڈی بندی؟ ہاں۔ اچھا، چلو، تھوڑا لا لین۔ ٹھیک ہو گیا۔ ہن سُر تاں لگ گئی نا، اجے پہلا پور آ۔ اوہ نہیں، ایویں معلوم ہوندی تینوں، جڑی سی تاں معلوم ہوئی اے۔ نہ، لمی ہو رہی نا، مال زیادہ۔ ٹھیک، اوہ نہیں، نہیں، اوہ کر لینے آں۔ اوہ کر لینے، ہو جاؤگا۔ واہ بئی واہ، کتھے ایہہ تاں کی ڈنڈ جیہی پے رہی، میں سن کے آیا۔ تیری خیر۔ میں تاں کہیا لڑ پئے، کی گل ہوئی؟ اچھا۔ ہاں۔ نہیں چاچا، لڑائی والی گل کرن لگا سی نا، بہتیاں لمیاں بنا تیاں، پولا پولا ہتھ پھیرنا سی۔ ہاں، گول گول۔ اوہ بڑیاں جیہیاں بن گئیاں، کی کہندے آ۔ تے اوہ ایہہ چھاننی چھوننی کوئی کڈھن واسطے؟ چھاننی، آہی چھاننی آ۔ نہیں، نہیں، اوہ وکھرے ہوندی اے۔ آہ پرات دے وچ نا۔ آہ پیا ڈپھا وی۔ ایہہ ڈپھا نئیں۔ بس ٹھیک آ بئی، ڈپھے نال کڈھنی آ۔ یار، اوہ دوسرا چمچا، ایہہ ہوندا ایہدا چمچا جیہا اک۔ اوہ کیہڑا بھلا ہوندا؟ اک ہور پونی سیگی چھوٹی یار، پکوڑیاں والی۔ چمچا جالی والا ای آ، دیکھو۔ نئیں، اوہ جیہدے نال آپاں پکوڑے کڈھدے ہوندے سیگے۔ اوہ پکوڑے کڈھن والا۔ ہاں۔ چاچا، براؤن ہو گئی۔ او جا گھروں پکوڑے کڈھن والی جالی لے کے آ، پکوڑے کڈھن والی جالی، چھیتی جا۔ نال اوہدی۔ ہتھ والے نال کڈھ لے یار، کی آ ایداں کڈھ کڈھ کے باہر رکھی جا۔ اوہ پرات نیڑے کر۔ ایداں کڈھی جا۔ کچھ نئیں ہوندا، کچھ نئیں ہوندا۔ ایدھر وی، ہیلو، بندے ایدھر وی گھٹ گئے سیگے۔ اوہ بھج نس پئی آ بابے نوں، میں کہیا توں اوتھے کھلو تے میں ایتھے آواں۔ ہاں، ایہدے نال۔ اکو سائیڈ، ایہنوں نیویں سائیڈ تے کر لے۔ سائیڈ کر دے فیر۔ چل، ہلا ایہنوں اک پاسے نوں۔ لے، ہن لال ہو جان گیاں۔ اول تاں وکھرے وکھرے بھانڈے چ کرنا۔ بوندی رنگ تیسرا اک ہور آ۔ اوہ وی رلا لاں گے۔ ہاں؟ چاس نوں ایہدے چاس ایدھر پراں رکھ لا اودھر۔ بس ایتھے رکھ۔ ہاں، ایہہ لے چمٹے نال وچ ہلا دے۔ چاس دے ہیٹھ ویسے اگ دھرنی چاہیدی سی۔ اوہ چاس ٹھنڈی ہوئی ہوندی اے، چاس نوں کی اے؟ بس دوا دو کڈھی جاؤ پا کے، نئیں تاں چاس مک جانی آ تہاڈی۔ ایہدے چ کڈھ لا۔ اوہ پونی یار، اوہ پونی چھاننی تاں آہ کڈھن نوں لیاندی سیگی۔ تے ہن ایہہ آ۔ ایہہ، ہاں جی عثمان صاحب۔ جی، جی۔ لو جی۔ واہ بئی واہ، واہ۔ لو جی۔ آہ، ہن صحیح آ۔ ٹھیک آ۔ ایہہ لو جی۔ ہتھوں ہتھیں کم ایدھروں بنی جا رہی آ جی، اودھروں چاس چ پے کے گانہہ نکلی جا رہی۔ کم تیز آ ہن۔ کم تاں ہن تیز ہو گیا جی، فل تیز ہو گیا۔ ہتھوں ہتھیں آ کم۔ جی، ایدھروں تیز آ تے ایدھروں وی عوام ولوں وی تیز آ۔ ہاں، عوام وی آ رہی اے ہولی ہولی۔ رسے والے وی لاگے لگ گئے۔ کتھے کو پہنچ گئے جی؟ اچھا۔ ہاں، اخیرلے وٹ تے آ۔ واہ۔ ہن بنی۔ واہ بئی واہ۔ چلو، اللہ خیر کرے۔ ایداں ای یار، اوہ پہلا پور سی نا۔ اور ہرا رنگ کتھے آ؟ آ پیا ایتھے لیندے۔ کتھے؟ اوہ پراں اپر پیا۔ گھولیا؟ گھول وی، ہرا رنگ گھول۔ کڈھو جی، کڈھو۔ اوہ کھلو جا۔ اچھا۔ کچی کڈھی جانی۔ نئیں، نئیں، کچی نئیں، پک گئی بس، چھڈ دے توں۔ نئیں، نئیں، ایہنوں کچی نوں ایہدے وچ کوئی آپاں کوئی قیمہ پایا؟ ایہہ تاں آٹا ای آ، پک گیا۔ پک گیا، پک گیا۔ ہاں، دیکھ۔ لاگے کریں۔ ایہہ تتی تاں نئیں ہوئی چاچا؟ نئیں، تتی کاہدے نال ہونی؟ ایتھے کیہڑا اگ بلدی آ؟ دس، تتی آ کہ۔ ایہدا تتا۔ نئیں، چاچے دا میں خیال وی رکھنا ہوندا نا بئی ہتھ ہتھ نہ لوہیا جائے یا کداں۔ کل تاں کہندا سی سموسہ وچوں کڈھ دے۔ آہو۔ نئیں، اوہ آزار میں دیکھ سارے نوں دئے ایہہ۔ بئی کہ اوہ آزاراں پچھے نہ ہتھ کہے بئی میرا ہتھ وچ پوا دے۔ لو جی، ہرا رنگ آ گیا۔ ہرا رنگ آ گیا جی۔ واہ بئی واہ، بئی واہ، اج تاں یار نا موجاں لگ گئیاں۔ ہائے ہائے ہائے، رنگ برنگی بوندی بئی بوندی۔ ہاں، آہ وڈی پرات وی پئی آ، ایہدے چ وی پا لیں۔ لے، ہری ایہدے چ پا لیں، فیر رلا لاں گے وچ۔ رنگ بڑے سوہنے آئے آ جی، رنگ بڑے سوہنے نکھر کے آئے۔ ہیں؟ رنگ بڑے سوہنے۔ لو جی۔ نئیں، آہ دکھا کے چیک کر کداں دی بنی۔ نئیں، نئیں، فیر رلا کے دکھاواں گے، فیر کھاواں گے۔ لے، ایہہ نہ آکھیں بئی رنگ ہرا نئیں آیا تے لال نئیں آیا۔ ہاں، ہلائیں، ہلائیں۔ تے پیلا نئیں آیا۔ ہلا دے وی تھوڑی تھوڑی بئی۔ ہلا دے، ہلا دے، تھوڑی تھوڑی ہلا دے۔ اوہ ہن نا چھاننی ہوندی نا، یا کوئی چھج چھج ہے تے اوہدے چ منگا لو، سارا تھلے چو جانا سی، بڑا بہترین۔ چھج دھو کے لیا ایدھروں۔ جا۔ چھج اوہدے چ ای پا لو۔ اوہ ساری جیہڑی سیرہ ہے نا، اوہ کڈھ لینے۔ ہاں، تھلے چو جوگا۔ چو جوگا تھلے۔ ہولی ہو جوگی۔ ہاں۔ کھانی سوکھی، بہتی کھاؤ جی۔ ہاں۔ رسا وی نیڑے لگ گیا تے اودھر رات نوں پانی دی واری آ تے اوہناں نوں ہن اینا تاپ چڑھیا بئی اودھر دینا، اودھر لانا۔ اچھا۔ اوہ صلاح کر رہے۔ واریاں وی تاں بدل جاندیاں۔ بدل گئیاں ایتکی، ایتکی بدل گئیاں۔ ہاں، پہلی جیہڑی آ نا، نویں سال دی پہلی تریک۔ لیاؤ جی، لیاؤ تہانوں۔ جیہڑیاں دن دیاں نا، اوہ رات دیاں ہو گئیاں، جیہڑیاں رات دیاں دن دیاں۔ اوہی ٹائم رات دا، اوہی ٹائم دن۔ چاچا، تیری پانی رات دی آ کہ واری کہ دن دی؟ میری نہ رات آ نہ دن آ جی۔ اچھا۔ شام ٹائم کہ صبح ٹائم؟ صبح صبح تے یا شام نوں۔ صبح 6 وجے، شامی 6 وجے۔ اگے سی شام نوں 7 وجے، ہاں۔ تے ہن آ جی صبح 7 وجے۔ تاں توں تاں فیر نہاتا دھوتا۔ نہاتا دھوتا جی۔ موسم جیہڑا مرضی ہووے۔ جیہڑا مرضی ہووے۔ اپنی آ گئی رات دی واری۔ تہاڈی ہن رات دی واری۔ سکا بالن لبھو۔ 11 وجے۔ اگے تسیں ہن سال موجاں کیتیاں نا، دنے بنھیا۔ دوپہرے، صبح بنھدے سیگے 11 وجے۔ تے ہن رات دے 11 وجے آ جانا تسیں۔ لے، ہرے رنگ دی وی آ گئی۔ لو جی۔ واہ بھئی واہ۔ ٹھیک ہو گیا جی؟ بہت سوہنا ہو گیا، بہت سوہنا ہو گیا۔ لو جی، اوہ تتی تتی چاس چ پائی جا رہیا منڈا، کم کھچی آ رہیا ایدھروں۔ ہتھو ہتھی کم نبڑ رہیا۔ ایہہ چاس بھاویں تھڑ جوے۔ ہیں؟ چاس۔ نہیں، چاس نہیں تھڑدی۔ چاس دا تاں ناؤں ہی کرنا ہوندا۔ لے ہن تھوڑی جیہی اگ کر دے گانہہ نوں۔ اگے اگ تیز ہو گئی سی، سڑ گئی سی۔ بائی چاہ پی لا۔ آ دکھائیں رسا ہوراں نوں۔ چاہ لے لا بائی، چاہ پی۔ اچھا، ہری تاں انج جیویں مرچاں بنائیاں۔ دیکھ لا۔ ہاں، سوہنا لگ رہیا۔ رنگ سوہنا لگ رہیا۔ آ جی نواں رسا وٹیا جی۔ ہاں جی۔ آ دیکھ کڈا وڈا۔ ہن پورا آیا رسا۔ آ جی پورا۔ ایہنوں ایداں ساڑ لاں گے۔ بہت سوہنا، توں وٹ دیکھ، رسے دی بناوٹی دیکھ۔ ہاں، نا وٹ دیکھ، جداں پرویا پیا نا، جداں ایداں، ہیں، جداں مشیناں نے پرویا۔ ایہہ ہتھاں دا کمال آ۔ عثمان، سنا فیر۔ ایہہ تاں مرچاں پکائیاں۔ ایداں دی تاں نہیں بناندے دکاناں والے، ہیں؟ ایہہ دیسی سبز ہری مرچ۔ ہاں۔ ہاں، کٹ گیا۔ دکاناں والے نوں کٹ گیا۔ ہیں؟ دیکھ، دیسی ہری مرچ پکی ہووے جیویں۔ آہو، جیویں، ہاں، ایداں ہی لگدا وی ہری مرچاں کٹیاں ہوئیاں۔ ہلا دے ماڑا جیہا چاچا پاسے۔ ہلایا، ہلایا۔ پاسے لوہے جاندے آ، ہلا دے فیر۔ فیر ہلا دیاں؟ چل آ ہلا تا ہن۔ لے۔ واہ جی واہ، بڑے دل دی نا ایہہ اک اگ بڑی ماڑی جیہی مٹھی ہو گئی یار۔ بڑے دناں دی ایہہ من چ گل۔ اوہ چاہ نال بوندی تاں دے دیو ماڑی ماڑی اوہناں نوں۔ کر دے ہن۔ چاہ نال، اوہ کولے چ پا لا اوتھے، اوہ کولا پیا آ، تینوں آ پا کے دیندا۔ لے، چاہ نا لوو۔ آ مینوں وی دئیں چاہ دا کپ۔ بابا پی لئی چاہ؟ لے، تناں رنگاں دی۔ لے بائی لے۔ بائی نے رسا وٹ کے دیا۔ بسم اللہ۔ لو جی۔ بلے او بلے۔ چاہ پھڑ لا۔ چاہ پھڑ لا، کولا مینوں پھڑا دے۔ یار، جیہڑی ہٹیاں توں ملدی آ نا، اوہ تاں ایہدے لاگے وی ہے نہیں اینی سوادی۔ تسیں عثمان صاحب آپ کھا کے دیکھو۔ قاری صاحب آ گئے، چلو بچو۔ واہ۔ واقعی۔ بہت سوادی ہے بھئی۔ ارے آ جا۔ ہور لے لا۔ جیہڑی دکاناں والی نا، کئی واری اوہ تاں ٹھنڈی ہو جاندی اے۔ آ نیانیاں نوں دیو یار۔ اوراں دئیں، پرات لیائیں چک کے اوراں۔ ایہہ تازی تازی اے۔ ہاں جی، کیہڑا کیہڑا رنگ لینا؟ لال، ہرا کہ پیلا؟ لال، اچھا جی۔ چلو تہانوں تنے رنگ کر دیندے۔ تنے رنگ تہانوں پا کے دیواں گے بوندی دے۔ آہ کھٹا وی پا کے دیواں گے تے آہ اللہ ہرا وی پا کے دیواں گے۔ چلو جی، آ جا میرا پت۔ واہ بھئی واہ۔ آ لے لا بوندی، لے جا۔ بوندی بہت سواد ہوئی۔ لے، نیانیاں دا وی منہ کرارا ہو گیا، نیانے وی راضی ہو گئے۔ صحیح پچھو تے اسیں آپ بڑے راضی ہو گئے، کیونکہ ایداں کھان دے وچ ایداں دا سواد آ نا وی تہانوں میں کی دساں۔ نال دی نال جی نکل رہی اے تتی تتی، نال نال اسیں ونڈی وی جا رہے آں۔ پر چاچا بوٹے، میں تینوں سچی گل دساں، ایداں دی بوندی نہیں کھائی۔ یار، ایہہ ہر شے دیسی آ، اصل چیز آ۔ منہ چ کھردی آ، حلوے طرح۔ کھرنی آ، اصل چیز اصل ہی ہوندی، نقل نقل ہی ہوندی آ۔ ہاں۔ ایہہ ہن اوہ تاں پتہ نہیں کی کی پاندے نیں بھائی۔ آہو۔ اوہ تاں ٹاٹری تے اوراں پراں تے اوہ تاں بہت کجھ پاندے نیں پھلان واسطے ایہنوں۔ ہاں۔ اوہناں نے ویچنی ہوندی، پیسے کمانے آ۔ آپاں کیہڑا ویچنی؟ تے اسیں کیہڑا ویچنی، اسیں تاں آپ کھانی آ۔ لے پت، توں کولی اپنی چ پوا۔ بوندی اسیں بنا لئی آ۔ بوندی دی راکھی بیٹھا چاچا بوٹا، نالے مٹھی مٹھی کھائی جاندا۔ اوہنوں کہیا وی چاہ اڈیکیں، تے بس چاہ پکن لگی۔ بوندی بڑی سواد پکی آ، ساڈی امیداں توں ودھ کے چنگی بن گئی بوندی۔ پانی پک رہیا؟ تاں سبزی پکن لگی، میں کہندا کوئی۔ سبزی بناؤن لگا۔ اچھا جی۔ لؤ جی۔ آہ سیالے دی چاہ ایداں پکدی اے جی۔ سیالے دی چاہ دا سواد لینا تے ایداں۔ دو دن لالا پرویز آیا نہیں۔ ہاں۔ تے چاہ دا نا، ہاں، گل نہیں بنی اوہ۔ پر اسیں نا شکر کردے آں سچے رب دا وی اج دھپ بڑی سوہنی کڈھی اے تے سواد آ رہیا۔ جانور وی سوکھے، بندے وی سوکھے۔ اک واری ٹاٹکا جیہا لگ گیا نا۔ آہ لونگ پین لگے جی۔ بڑے آ تن کو۔ ہاں، تن کو بڑے آ۔ ہاں، اینی آبادی وی نہیں ہے نا۔ ہاں۔ اچھا جی، ہور کی کچھ آ، دکھاؤ ذرا۔ ایہہ سونف پؤگی جی۔ چل ایہنوں ہتھ لا۔ سونف آ گئی۔ ایہہ سونف آ گئی۔ واہ بئی واہ۔ واہ بئی واہ۔ ایہہ پؤگا جی، الاچی پؤگی۔ ہاں، الاچیاں مہنگیاں بہت آ، دو چار پا لا۔ چاہ پینی آ یا؟ ایہہ الاچی بھن کے پانی چاہیدی جی؟ ہاں جی۔ اچھا۔ بھن کے وی تسیں ایہنوں کٹ کے پاؤ گے نا، ہور زیادہ ذائقہ آئے گا۔ اچھا جی۔ ہاں۔ اوہدا عرق چھیتی نکلوگا نا۔ ہاں، ایہنوں کٹ لئیے نا، ہاں، ہور زیادہ مزہ ٹائٹ ہو جاندا۔ ایہہ ددھ والی سی دیشکی؟ ہاں، ددھ والی۔ دیشکی ددھ والی سی، اوہ تاں فیر پانی نہیں ہے وچ، تھوڑا جیہا بگا بگا رنگ۔ اس توں بعد جی، آہ کی ہے؟ ایہہ ہے اپنا دال چینی؟ ہاں جی۔ دال چینی ہے۔ ہاں، دال چینی۔ ایہہ بہت تتی ہوندی بئی۔ ایہہ کنی کو پینی ہے؟ بس آہ پنج چار دانے بریک بریک۔ ہاں، دال چینی۔ ایہہ اوہ شیواں جیہڑیاں تہاڈے گھر چ ہونیاں چاہیدیاں۔ ضروری تہاڈے گھر چ ہونیاں چاہیدیاں، چاہے چاہ تسیں ایداں دی نہیں وی نا پیندے، تہاڈے گھر چ ایہہ چار پنج شیواں ہونیاں چاہیدیاں۔ ہن پتی پین لگی۔ جدوں ویلے کویلے نا کسے ٹائم کوئی کسے دی صحت خراب، ٹھنڈ لگ جاندی ہے، ہن ادھی راتی تسیں نہیں ڈاکدار کول جا سکدے، تسیں آپدا ایداں دا قہوہ پکا لو، سونف، الاچی، دال چینی، لونگ تے ایداں دی شیواں دا قہوہ پکا لو، بندہ اک واری رات کڈھ جاندا۔ ایہہ اینی نگھ دیندی ہے، اینی گرمائش دیندی ہے۔ پر ایہہ وی ایہہ پینی سیالے چ ہی آ۔ تے ہن کتے فلم ساڈی تسیں گرمیاں چ دیکھو، تسیں کہو وی چاہ پیندے آ، نا، ناساں چوں لہو آ جاندا، نسخیر پھٹ جاندی۔ اچھا، تسیں دب لو بٹن، چاہ پکدی ہے نا، تے آپاں پیالیاں چ پا کے اوتھے بہہ کے سلام علیکم کر دینی۔ چلو، آ جاؤ۔ ایتھے رکھ دے چاہ، چاہ رکھ دے ایتھے۔ سیانے کہندے آ وی واہی کیتی دا سواد آ گیا۔ چاچا بوٹیا، بھلا کیوں کہندے آ؟ چس آ گئی کہ۔ ہاں۔ وی چس آ گئی، واہی کیتی دا۔ خشبوواں چاہ دیاں وکھریاں، بوندی دیاں وکھریاں۔ بوندی دیاں وکھریاں۔ لو جی۔ نالے چاہ وی اوہ چاہ نہیں نا۔ ہاں۔ چاہ دے وچ جناب چیزاں ہی بڑیاں پائیاں، مصالحے ہی بڑے پا تے چاہ۔ اودھر دیکھو تاں بھانپاں نکل رہیاں چاہ دیاں۔ ہاں۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ کئی دنیا کھا گئی تے اسیں ہن نال کھانے آں بوندی۔ لے وی۔ کیا بات ہے، واہ جی واہ۔ بسم اللہ۔ لو جی، کھاؤ۔ واہ بھائی واہ۔ واہ جی واہ، واہ جی۔ لے، اینی کو کھیچل ہوئی آ، ایویں جھٹ تے بوندی بنا کے گھرے کھا لئی۔ آپدے ہر شے وچ دیسی پا کے، ایہہ نہیں وی خبرے کیہو جیہے گھیو چ بنی ہوؤگی آ، مل دی۔ ایداں ہی کردے آ۔ لے، اینی کو کھیچل، کتے ٹائم لگے، کوئی نہ کوئی شے بنا کے بندہ اپنی کھا لوے۔ کیا بات ہے۔ بوندی کھانے آں نا، بوندی وادھو آ، چاہ دی گھٹ بھردے آں، چاہ بوندی توں وادھو آ۔ ہاں جی۔ ساڈے کول پروہنے وی آ گئے۔ نالے چاہ وی بنی۔ ہاں ہاں، لے ربو، بوندی بنی، اوہنوں دکھایو۔ ربو، اسیں بوندی بنائی سی تے اتوں پروہنے آ گئے۔ نہیں، کدوں؟ ایتھے ہی بیٹھے آں یار، اوہ ایتھے ہی بیٹھے آں۔ آہ میرا پتریر آ جی، ایہہ چودھری ساجد، جی آیاں نوں۔ ربو، اسیں بوندی بنائی سی۔ وڈے چودھری نے کہیا بوندی لئی بیٹھا۔ ہاں جی۔ السلام علیکم۔ اچھا جی، وعلیکم۔ السلام علیکم۔ تایا، بوندی بنائی آ تے دیکھ لا تے۔ السلام علیکم جی۔ اچھا۔ ہاں، اسیں رجھے۔ بیٹھو، تتی چاہ تے بوندی۔ آہ دیو پیالیاں دھو کے۔ ہاں، بیٹھو، بیٹھو۔ اسیں اپنی فلم مکا لئی اے جی۔ نالے بوندی کھوانے آں پروہنیاں نوں تے نالے گلاں باتاں کردے آں۔ جیوندے وسدے رہو، رب دی ذات تہانوں جتھے رکھے سکھی رکھے۔ ساڈے واسطے وی دعاواں کردے رہو۔ ایہہ اوہ تحفہ جیہڑا بغیر خرچے توں اک دوئے نوں آپاں دے سکدے، دعاواں۔ ہاں، جیوندے وسدے۔ انشاءاللہ جیندے رہے تے اس توں اگے تہانوں ہور کوئی ڈش فیر۔ ہاں، جے نوکرے دا نہ بھجیا۔ ہاں، نہ بھجیا تاں۔ فیر کجھ ہور وی بن۔ ہاں، تے جے بھج گیا فیر اوکھا۔ فیر اوکھا۔ ہاں۔ چنگا جی، دب لو جی بٹن۔ اللہ دے سپرد۔